ذلیل دے بچے، میں تینوں آکھاں بھئی نکا جیہڑا، میں لما ہاں تے میریاں لمیاں بلانگاں تے میں لمیاں بلانگاں بھراں نا تے کی کراں؟ چوہدری صاحب، نکا تے میں اللہ نوں رہ گیا، تسی تاں میرا احساس کرو۔ آ ذلیل دے بچیا، ہن تیری خاطر میں چھوٹیاں چھوٹیاں بلانگاں بھراں؟ ہولی ہولی ٹراں جیویں کچھوا ٹردا اے۔ او میں گھر گھر جانا ہوندا اے، پرے پچیتی تے جانا ہوندا اے۔ او میں چاہنا لمیاں لمیاں لتاں کراں تے ہر گھر چ میں پہنچ جاواں۔ جیویں بلی بچے لے کے ہر گھر پہنچ جاندی اے۔ ست بوہے پھردی اے، ست بوہے۔ تے میں آہنا میں اٹھ بوہے پھراں۔ چوہدری صاحب، آ جھٹ پچھے ذلیل دا بچہ، ذلیل دا بچہ نہ آکھیا کرو۔ چلو تسی ٹرے گیا کرو تے میں مگر بھجا آیا کرساں۔ اوئے ہوئے، او ذلیل دا بچہ، ایویں منہ چوں نکل جاندا، عادت پکی ہوئی اے۔ بہرحال پچھاں تینوں نہیں آکھدا، تے جلدی چلیے، او جتھوں بور کراونا نا، او بندہ اگاں نکل جاسی۔ چلو چوہدری صاحب، بور کر۔ چل۔ نہیں، نہیں، چل۔ چل۔ ہن ایتھے چل چل لائی رکھیا گا، چل۔ ہن ویکھ نا، آ ویکھ، مینوں ذری ساہ نہیں چڑھیا۔ تے بندہ ایویں ٹرے، توں وڈی بلانگ بھر کھا اک۔ لکھ دی لعنت اے ذلیل دے بچیا، ایں کٹ کرنی۔ ایتھے، ایتھے۔ تینوں چاونا پیسی، ذلیل دے بچیا۔ آ ویکھ، ہن جاندے ویکھ۔ ویکھ، ویکھ انہاں دی حالت۔ بھارا اے جی، کی کریے، نہیں چمدا پیا۔ بھارا اے۔ او کھاون دی واری تے تہاڈے اگوں پرات رکھو تے چاولاں دی ادھی دیگ آئے متھ جاندا، جیہڑے بچدے نیں، اوہدے وچوں پورا دیگڑا ہی چٹ تے پراں کر۔ تینوں چمدا پیا، آپاں سٹاں دے وچ جوڑے نیں، ایہنے لگ بچا جانا۔ تے میں سٹاں تے مڑ تہانوں کیہڑی گلوں نوکری تے رکھیا؟ اگاں چاؤ، اگوں او آندے پئے نیں۔ بور پانی نہیں چایا انہاں دا، انہاں دا مال پیواون والا کھڑا اے، تے اگاں منٹ مارو۔ کنہاں دا جی؟ چوا لینا، تے اسی صحیح آکھیا اے۔ میں جگے تینوں اودوں آکھیا سی نا، جدوں بور کرن ڈئے سن، بھئی ایہہ بور نہیں صحیح کردے پئے، ایہناں نوں نہ ایڈوانس پیسے دے۔ توں میری اک گل نہیں سنی ہیگی، ہن بھگت ایتھے۔ توں سچی ایں بیگم، جنی دیر بور پانی نہ چاسی، میں ریڑھی جی نہیں لے جاون تے باہر نکلا، داند طرح کے جوک تے کھڑو رہی ایں۔ ایہہ کنہاں دی بور نہیں پانی چاندی پئی جی؟ میرے بھنوئیے دا بور پانی نہیں چاندا پیا، میرا جیہڑا تساں کیتا اے بور۔ کنہاں دی بور؟ میں مرشد اے۔ او درکونیا۔ ہاں جی۔ اندر آ تے بور دا پہلے پانی چوا۔ آ میرا پتر، کاہلا پے گیا اے۔ او بور جیہڑا ہوندا 4-5 دینہہ چلدا اے، اس توں پچھے رواں ہو جاندا، مڑ پانی دیاں سٹاں مریندا اے۔ جیہڑا سٹاں مارسی پانی، او میں نگے آیا کھلوتا اے۔ او یری یری پانی پیا آندا تے ریت وچ جیہڑی او دبو دب آئی جاندی، مینوں تاں لگدا اے او تھلے زمین دا کڑا پاڑ تے ڈرگ چا کیتا نے بور۔ نہیں جی، او تھوڑی دیر ٹھہر کے جی نا ریتا ختم ہو جاسی، پانی پریشر مارنا پوسی۔ اوئے بندہ بنو، اسی بے وقوف نہیں آں، کوئی پہلی واری بور نہیں کروایا۔ تسی بور صحیح کیتا ہی نہیں، سارے انجان جیا اے۔ او اودے ویلا کولے دے سر والا کھلوتا آیا۔ میں تینوں پیا آہنا بور کر تے مڑ اتھوں جاویں، نہیں تے میں اج تہانوں جاون کوئی نہیں دینا۔ اسی جی بور کر دتی، اسی پہلی واری بور نہیں کیتی۔ اوئے اینوں کیہی حرکت اے آیو؟ او میرے شاگرد نوں نا نکیاں نکیاں نیں حرکتاں۔ او شرم کر، مریسی نالے اوہدی بیوی نال کھڑی آ، بے غیرتیا۔ استاد جی، تہانوں میں آکھیا کہ اینوں کڈھ دیو، ویلے کویلے مینوں وی ہتھ مار لیندا جے۔ ایہہ چگل نوں میں کنی واری اگر روکی کھڑا ہوں۔ او آودی ایہہ کھچکچ چھڈو تے اندر چلو تے بور چیک کرو۔ استاد جی، آؤ انہاں دی بور چیک کریے۔ ایہدی حرکتاں توں بور صحیح نہیں ہویا نے، جے ایہہ حرکتاں کردا بور کردا رہیا، مینوں لگدا او ڈنگا ہو گیا، چیک کرو۔ آ جاؤ جی۔ انہاں بعد ذلیل کرنا، بور چیک کر لویے۔ مار رہے ہو؟ اچانک آ۔ آ کاریگرو۔ ہاں جی۔ آ بوکے دے سر والیا۔ ہاں۔ آ ریت تساں کڈھی اے۔ ہاں، ہاں۔ تے تہاڈے نالوں زیادہ پمپ کڈھی کھلوتا اے۔ ایہہ پمپ کڈھی کھلوتا اے؟ ہور ایہہ؟ او جا چلاویں نا۔ چلا، چلا۔ ہنے پتہ لگ جاندا اے۔ آ ہنے ٹوٹی چلسی تے پتہ لگ جاسی۔ تسی نا ایتھے آ جاؤ میرے کول۔ آرام نال کھڑو، جوج مجوج۔ استاد جی، کوئی نہیں۔ لے ہن بجلی کوئی نہیں، ہن ساڈا کوئی قصور اے؟ ہن سانوں جاون دے۔ تہاڈا قصور نہیں تے قصور کیندا اے؟ میں اینے پیسے چا لائے پانی دی خاطر بھئی پانی آسی۔ ایہہ پانی دی جگہ تے ریت آندی پئی اے، توں مینوں گلاں سناندے پئے۔ ایہہ نا جی، صرف بتی والیاں دا قصور اے۔ مینوں تاں لگدا اے چاچا، اینوں کسے خسرے سنیپے تے چھڈو ہیگا، جیہدے ایہہ حرکتاں نیں۔ گھر لوکاں دے دھیاں بھیناں ہوندیاں نیں، اینوں خسریاں دے ول سکھایا چل جے۔ اوئے بے شرم جیا، اینوں جا تے کدائے نا موت والے کھوہ تے چھڈ، پمپ تے نہ رکھ اینوں بوراں تے۔ وے غباراں دے گھڑے ورگا تیرا سر اے۔ آ اس نوں چھڈ آ، ٹھیک اے، باہر چا کڈھ۔ میں اگے کاروبار نوں لگی رہی آں تے حرکتاں کردا رہ، نچدا کددا رہ۔ میری جوان نونہہ، میرا جوان پتر، اینوں لتاں اینا کو پکسی، اینوں ہوش نہیں آون۔ اینوں آئندہ توں بور کسے لے گھلن جاویں تے اینوں لے کے نال نہ آویں۔ آ سن لو، ساجد دی تعریف ہوندی پئی۔ تہانوں کنی واری آکھیا اینوں کڈھو چا، چنگا بھلا بندہ اپنا کوئی کم کردا، تسی اوہنوں کڈھ تے اینوں نال لا لیا۔ ہائے نی ہائے، میں اینوں کی کہہ دتا؟ او چبلا، میری گل سن، جدوں سیزن ہوندا اے، ورائٹی شو وچ وگ جاندا اے، جس ویلے ویہلا ہوندا اے، میرے کولوں آ جاندا اے، نالے میرے سر تے ٹنڈ تے تیل لیندا اے، نالے روٹی پانی تے ودا اے، او پیسے لیندا۔ او تیرے سر وچ تاں تیل لاندا اے تے سارے رل کے سانوں تاں نہ چونا لاؤ۔ جگیا، چونا نہیں تینوں لاندے پئے، ایہہ آہستہ آہستہ سیٹ ہو جاسی، جیویں چلے گا اوویں سیٹ ہوئے گا۔ آرام نال کھلو، پنج سر وٹے دے منہ والے آ، سانوں پتہ جو کجھ ہونا اے۔ اسی جی چونا نہیں لاندے، اسی تاں صرف بوراں کرنے آں۔ آ وے بڑا جا۔ آئی لا، آ میرا ابا اکھڑیا پیا۔ اگوں بالٹیاں رکھ دیندے نیں ذلیل دے بچو، ایہناں نوں سائیڈ تے نہیں رکھ سکدے نیں؟ آ بھلے لوکا، سائیڈ تے تاں رکھیاں تینوں، توں وی تاں ویکھ کے ٹر پو۔ کھوپے تے چڑھ لینا، تینوں نگاہ شے آندی کوئی نہیں۔ ایہہ جگیا تیرا پیو اے کہ باندر اے؟ آ شکر اے اس بھائی نے مینوں بچا لیا، نہیں تے میں تے اتھے ڈگ کے لت بانہہ بھنا لواں۔ ہائے ہائے، بھائی تاں نہ کہہ، جانو کہہ سکنا توں۔ ہائے، ہن ابا نیڑے لگ گو۔ پہلے میں اتھے واری گنتی کراں۔ کھلو توں اتھے، تینوں پٹھیاں لتاں پے گئیاں نیں۔ میں تاں ہن ویکھیا، ماشاءاللہ بور کرا لیا، موٹر لگ گئی، سارا کجھ ہو گیا۔ ہاں ہاں۔ میرا سوہنا پتر۔ سوہنا پتر نوں لتر مار، سوہنا پتر پھسیا کھلوتا اے۔ اوئے آ جیہڑا کھلوتا اے نا، آ دوری دے سر والا، ایہہ بور ڈنگا کیتی کھلوتے نیں تے کرایا ایندے کولوں ایہنے۔ آ خسر خسر کولوں۔ میں تینوں آکھاں منظورے کول کراویں، ایہناں کول کتے کرا لیا ای؟ منظورا ٹکرا نہیں، میں آ غفورے نوں سد لیا آ۔ اسی بور صحیح کرنے آں۔ ہائے ہائے، ایڈی کیہڑی گل ہو گئی آ ہن؟ ابا، تیرا بور کردا ای۔ او سنت کر تے کھلو رہا اے۔ ہتھ ہیٹھاں کر لا، اک تے آ جیہڑا توں کیتی رکھنا نا، اس توں مینوں الرجی ہوندی اے، پتہ نہیں کسونا مرینا اے۔ اوئے ابا، تینوں کنی واری آکھیا وڈیاں نال باہر نہ گیا کر۔ توں جنا چر جا تے باہر جھل ککڑ طرح اڈے نا، تینوں چین نہیں آندا۔ توں باہر لگا گیا نا، بور گندا جیہا کیتا ای، اتے آ ویکھ لے موٹر رکھی کھلوتی۔ میں تینوں آہدا پیا میرے آکھے نہیں لگدے پئے نیں۔ آ لا لے آہدا خسر تے ایہناں دے سر چما۔ ابا، اک پیپا لے آؤ جیہڑے اندر آپاں موٹر کجنی اے۔ ہائے باجی، ساڈی دکان تے پیپے پئے ہیگے آ، اسی تہانوں پیپا دے دیساں جی۔ اوئے اوئے، حرکتاں نہ کر، مینوں لگدا آ پہلے دے خسے دی نوک ویکھ جس اس مارنی اے۔ تیرا جانا کجھ نہیں تے میرا رہنا کجھ نہیں۔ ایتھے بیٹھی تاں تتیری نکلسی، کیوں اگے سولر پلیٹ تڑکی ہوئی اے۔ کوئی گل نہیں استاد جی، چاٹ وی جھل لاں گے، لتر وی جھل لاں گے، کوئی مسئلہ نہیں اے۔ اوئے اوئے، ہتھ نوں ہیٹھاں کر، اوئے اوئے، مینوں لیندا تیرا ہتھ۔ اوئے، تسی مداری تے میں نیولا، اتھے پاؤ نہ رولا، نہیں تے میں لتر لاہ تے تیرے گونج بھن دینا ای۔ ہائے اللہ جی، ایڈے غصے کیوں ہوندے نیں؟ اسی کیہڑا تہانوں کجھ آکھ لیا؟ ایویں نہیں جانا تسی۔ ہائے۔ آ دریائی گھوڑا ویکھ نس۔ بڑا جانی اگر جوج بجوج آ۔ گندیاں حرکتاں پیاں پھردیاں سو۔ ہن ویکھ لو قیامت اگے آون والی آ گئی نے۔ ہن خسرے بور پئے کردے۔ وے پوترا، خسر مسر پراں دفع کرو، 10,000 روپے کسے پاسوں ہور دے بھر کے تے بنوا لو۔ ابا، پورا کسے ہور نوں فون کر۔ آیا نا پھالا دی۔ منظور نوں لے آؤنا میں آپ۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ منظور ولے جاویں کتے، منظوراں ولے نہ تلک جاویں، ایتھے بیٹھے رہویں بھانڈے دھوواں۔ آ جا بیگم، ٹری آ۔ ٹری تاں آندی آں۔ میں تینوں ہفتے بعد لے جانا سی پیکیاں تے۔ سمجھ لگی اے؟ تے ہن ہفتے بعد مڑ تینوں لے جاساں۔ جانو، ہفتہ نہیں ہویا، اک مہینہ ہو گیا، مہینے بعد لے کے جاندے پئے جے۔ مہینے بعد کتے، ہاں، ہر ہفتے بعد لے کے جانا، ہر ہفتے بعد تینوں پیکے تے ملنا پوندا اے۔ جے مینوں تیرے نال پیار نہ ہوندا نا، تے میں تیریاں ناساں گھڑ چھوڑاں۔ میں پیار دے ہتھوں مجبور ہاں۔ ویکھ لے کیویں دیاں گلاں کردا پیا میری جان۔ جے لے کے جاندے ہی پئے او تے سڑیاں تے نہ پھوکو۔ میں وی تہانوں بڑا پیار کرنی آں، لگی سمجھ؟ دیر گٹھی، موڈ خراب کردی پئی صبح صبح نال۔ اگاں ٹر۔ او حرامزادیاں والیا۔ ہاں۔ توں تاں مینوں اچھا پچھساں کتیاں دی لڑائی تے، توں نال کدے منہ چائی جانا؟ او یار، کتیاں دی لڑائی تے میں تینوں آکھیا ہائی، پر ہن میں نہیں جاندا، میں بیگم نوں لئی جانا تے تساں جاؤ، میں نہیں جاندا۔ اے گلاں چنگیاں نہیں ہن، مینوں لگدا توں رن مرید ہو گئی ہیں۔ اوئے یاراں نوں بھل گئی ہیں۔ اوئے یاراں نوں میں کوئی نہیں بھلیا، رن مرید میں کوئی نہیں ہویا۔ او سانوں نظر آمدا پیا جے توں رن مرید نہیں ہے۔ توں رن مرید نہ ہوویں، ساڈے نال جاویں۔ اج کتیاں دی لڑائی بڑی ٹائٹ ہونی ہے تے شاید مینوں وی موقع لبھے اج۔ مینوں وی موقع لبھا ہے۔ او توں کتا ہے، توں لڑنا ہے؟ او لڑن دا نہیں، اج روپیے بڑے سٹینے نے، روپیے چگن دا موقع لبھنا ہے۔ دور پھٹے منہ ہے، سانوں دیندا تراؤں ہے۔ اوئے اس کو نہیں جانا، رنو نے ایویں ٹائم ضائع کیتی آندا، چلیے۔ اوئے اللہ پاک ایڈی سوہنی رن دتی اے، رنو نہ بناں تاں ہور کی بناں، دس مینوں۔ مڑ رنو نہ بن، مڑ آ بن، آ۔ لگے، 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 لگے۔ آ جا جانو، چلیے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، لے آؤ۔ لت مار لگا۔ نہ کر۔ نہ کر۔ لت ماردی اے۔ نہیں ماردی، اُرے۔ میری مدد کر۔ ابے چودھری، او چودھری، بور کرنا آپاں۔ اسی جھوٹے لینا، بور ہو جاسی ساڈا۔ او میں پٹھا، میں پٹھا چائی جاواں۔ او چودھری، او چودھری، او، او۔ بس۔ چودھری صاحب، اٹھیو چودھری صاحب۔ ذلیل دے بچے آ۔ مار دے، مار دے۔ او چودھری، بال مر جاسی۔ او چودھری صاحب، چودھری، بال مر جاسی۔ چودھری صاحب، چھڈو۔ او چودھری، بال مر جاسی، نال لاؤ۔ اوئے آ جاؤ، اوئے آ جاؤ، کھوتی مگر لتاں مار۔ اوئے اماں۔ جی۔ اوئے میرے پیو تاں مینوں دعا دینی کوئی نہیں، تے توں تاں دعا دے چا، میرا کتے چنگا جیہا کم لگ جاوے، چار آنے آون، تیرے پتر دی وی جیب وچ ہوون۔ اللہ کرے میرے پتر دی نوکری لگ جاوے، میں جا منا دیساں چن پیر۔ آ تے میرے پیو نوں نہ دسیں، او نہ ہووے اونوں نال لے کے جاویں منت دیون، توں وے 50 پاویں، او 100 چراغی چوں چا لیاوے۔ نہ میرا پتر، چراغی والا پہلا پیسے کوئی رکھدا اے؟ یا جے گلے چ پاوی دا او وی نہیں رکھی دا، گناہ ہوندا۔ ابے دا کوئی پتہ نہیں اے۔ ہاں، میرے رن نوں کئیاں بنیاں واں دیاں۔ آ ہن ابا تیرا تاں گیا ہویا اے، پتہ نہیں جگیا کس ٹائم آئے گا۔ پانی نہیں گھر پین واسطے ہیگا، گوانڈھیاں گھروں پانی دا کولر بھر لیاواں؟ او رہن دے بھیڑیے، آ جاندا اے ابا۔ ابے دیاں ایہہ عادتاں ساری زندگی نہ گئیاں، جتھے حقہ نگاہ آوے، اوتھے بہہ جاندا اے۔ اماں، توں ہی دس فیر ہن کی کراں میں؟ نی میری دھی، او کولر مڑ مینوں دے، میں کسے پاسوں بھر لیونی آں۔ ہاں اماں، توں بھر لیا، میری سوہنی سوہنی سنکھی اے، اینوں آ نا باہر نہ گئی کر، باہر بڑا بھجنی اے۔ وے نہ مار شودی نوں۔ ہاں۔ او آیا کھڑوتا اے غریباں دا الٹینا۔ ذلیل دے بچے، میں بور والا لے آندا اے، او باہر کھڑوتے نے گیٹ اگے۔ باہر تے اگاں ہن پہلے پردہ کراون آیا تے آ کی اے سارا بھجیا پھرنا، کسے تے مکھی پیاں اے۔ آ ذلیل دے بچے آکھیا کھوتی تے میں جلدی پہنچساں۔ میں کھوتی تے بیٹھا، کھوتی ٹیٹھڑے مارے، مینوں چھاں تے تھلے مارا۔ کویا پیا سینہ اوندے تے لیٹی گیا سوں۔ اے ابا، اوئے ایہو جیہیاں حرکتاں تیرے منہ تے پاؤندیاں اے۔ جے کھوتی ٹیٹھڑا ماردی رکھ کے اکھ تے، تے آنہ نکل جاوی آ، مڑ بینڈ ہو کے تے بتیاں پنڈدا، دے دیو سوہنیو سخیاں دے ناں تے۔ ایہہ کھوانا چاہنا ایں؟ او تینوں تاں پتہ اے مینوں کھوتی تے جھوٹے لون دا شوق ہیگا۔ او نہ بھلا۔ اج مڑ پورا ہویا نا شوق جیہا۔ ذلیل دے بچے، توں مینوں بلایا۔ اماں، آ سندی پئی میرے پیو دیاں گلاں؟ آ کل صبح نال اتھوں مینوں مگروں آ تے کنیں جپھا پا دے تے چمبڑیا کھلوتا۔ اگے ویہڑے چ مینوں جھوٹے دے تے منہ نال کر پاں پاں، بچو پراں ہو جاؤ، گڈی آندی پئی۔ پتہ نہیں میری دادی نے کدے چلدی بس چ اینوں جمیا ہا۔ مینوں تاں آپ نوں میرا پتر کوئی نہیں ایندی سمجھ لگدی۔ پتہ نہیں ایندے چ حرکتاں کدوں ایڈیاں آ گئیاں نے۔ او نہیں، میری ماں آہندی اے، بارڈر تے گیا سی نرما چگن واسطے، اودوں بھلے دوراں چ کھوتیاں تے سفر کردیاں تے اوتھے نرما چگدی چگدی اوتھے میں جم پیا سوں تے واپسی تے مڑ مینوں کھوتی تے لے کے آئی اے گھرے۔ اے مڑ پنڈ والیاں دا قصور کوئی نہیں ابا، او ایویں نہیں تینوں سددے، روں ٹکڑ والا گل اڑ۔ رولا چھڈو، باہر آئے کھلے ہوئے نے جیہڑے بور والے، انہاں نوں اندر لے آوو۔ ابا لایا انہاں نوں، ہن کھلوا دتا ای۔ جا سد لیا انہاں نوں۔ چاہ بنا لے انہاں واسطے۔ چاہ بنا لے، مینوں لگدا تینوں چاہ دی طلب ہوئی کھڑی، تاں میں انہاں بنا لا۔ انہاں نوں میں آکھیا روٹی شانی کھاسو، انہاں کہیا روٹی نہیں کھانی، ترے واری چاہ پیساں، چاہ دے بڑے شوقین نے۔ تے اجے آ بھکھے نہیں نالے کہ چاہ رکھوں، ایں کر۔ آ جاؤ۔ اوئے گٹک جیہی آ۔ او میرے تاں ذہن چ ایہہ ہے بھئی تسی بور کراؤ نہیں نے، میں تاں واپس جاندا پیا ساں۔ بور کرانا تاں توں لے کے آیا سانوں۔ تے باہر ایویں کھلوائی کھلوتے نے جیویں سپارے تے آئے تہاڈے۔ چلو آ جاؤ کنڈ۔ اسی صبح دے آ کے کھلوتے آں اوتھے۔ آ جاؤ جی، آ جاؤ۔ آ بور۔ چودھری صاحب، آ جاؤ جناب جی، آ گئے نیں۔ ہاں جی، آہ بور تے صحیح نہیں، ریتا ہی ریتا کڈھدا اے۔ اے ابا۔ ہاں؟ ایہہ تاں آ گئے تے بور والے کدے؟ ایہہ بور والے نیں۔ جی، اسی بور والے آں جی۔ ہاں، بور والے۔ ہاں جی، اسی بور والے آں جی۔ اوئے ابا، اوئے آہ گل دے وچ کوٹ پائی پھردا اے۔ اوئے ایہی لگدا جیویں قائد اعظم دا وکیل اے تے کیس لڑن آیا اے۔ جے جت گئے تے ایتھے ہی آہ طبلہ وجاساں، تے آہ نائسی تے جیہڑا پمپ نوں ہتھ پائی بیٹھا اے۔ آہ چوک رضائیاں جیہڑیاں لوئی لائی پھردا تے پیسے بنھ کے لجاسی۔ ایہناں نوں سارا کم آؤندا اے، کر کے وکھاواں؟ آہ ویکھو جی، جیہڑیاں بوراں اساں کیتیاں اوہی کامیاب ہن۔ ہاں صاحب، چاہ بنوائی نے؟ چاہ بندی پئی، بور کرن توں پہلے ابتدا اس طرح کرنا۔ چاہ نال بسکٹ لیساں کہ ٹوپی والے رس نال چل جاسی؟ نہیں، بس چاہ کر لئی۔ چاہ بڑی شوق نال پینے آں جی۔ ہاں، بور کیویں شروع کردے نیں؟ ہنے، ہنے، ہنے۔ او ماڑا ہووے یار گلہ نہیں کریندا، او ڈھولے دے بارے مندا نہیں سچیندا۔ اوئے ماڑا ہووے یار گلہ نہیں کریندا، اوئے بور دے بارے مندا نہیں سچیندا۔ اوئے آہندے نیں اسی بور کریے تے نال گاند نہ آنے، بندہ بور نہیں ہوندا۔ اوئے ابا، تینوں آکھیا جا تے اوہنوں سد لیا، بور والے توں لگا گیا، جا تے نانکے سد تے آیا کھلوتا ایں۔ اوئے منتر ہیگا۔ ایہہ کاریگر بڑے نامی گرامی ہن۔ اوئے ابا، مڑ آیا کھلوتا ای، تیرے نال دا آیا کھلوتا ای۔ پتر ای کر، پرلے کول پچھنا اے کیویں آیا ہن؟ او میاں، اسی بور والے نویں بندے سدا لین، ہن توں کی کرن آیا؟ او میرا رینچ ایتھے رہ گیا، او لبھن آیا۔ اوئے ابا، اینوں رینچ تاں دے۔ جگیا، مینوں تہاڈا گانا بڑا پسند اے۔ آرام کر، ہسنے وی ایہو جہا۔ کیہڑا رینچ؟ اوئے ابا، جیہڑا ایتھوں ریت دا بھریا چا تے پہنچدا جاندا ای، اندر رکھی کھلوتا، دے غریباں دا پیو اے۔ اچھا، او رینچ۔ ہاں۔ میں تاں آہنا ہک ہور نہ کریے۔ او کی کروں ابا؟ آ انہاں دوواں نوں دئیے طلاق۔ ہاں۔ تے ہک توں سانبھ لے تے ہک میں سانبھ لینا۔ اچھا۔ تے میلے کٹیے۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔